السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا، جیہڑا زمین آسمان دا مالک ہے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں ہاں تہاڈا دوست سلطان شیخ اور میرے نال نیں جناب عدنان سلطان۔ اسیں جناب پنجاب دے بڑے خوبصورت صنعتی اور ہارٹ آف پنجاب سیالکوٹ توں جناب، تے اسیں آئے ہاں جی اپنے ڈیریاں دی طرف، تے اوتھے بہہ کے لاواں گے گپ شپ، تے نالے تہاڈے نال کجھ گلاں کراں گے شیئر۔ تے سب توں پہلاں جی عبدالہادی کرے گا جی بائیک ڈرائیو، تے دیکھنے عبدالہادی بائیک چلا سکدا کہ نہیں۔ تے چلو جی، سب توں پہلاں عبدالہادی دی دیکھنے اسیں بائیک کس طرح چلاندا ہے۔ لو جی، ہادی صاحب نے گاڑی چلانی شروع کر لئی ہے۔ پہلے وی گاڑی جیہڑی نا اوہ ہلکی ہلکی چلاندا سی، تے بڑا مزہ آندا سی۔ ہاں جی، ہادی صاحب، مزہ آ رہیا؟ چلو جان دے فیر جناب، جان دے، ہادی صاحب آ رہے آ۔ بہت سامنے دھیان رکھنا، اگے پچھے نہیں دیکھنا۔ یہ لگاؤ۔ پچھے سے، ہاں، آ گئی۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک۔ چلو جی۔ ماشاءاللہ جی، ہادی چلا رہیا جی موٹر سائیکل۔ ہادی اج بڑا ایکسائٹڈ ہے کہ میں ڈرائیو کر رہیا، ڈرائیو۔ میں تھوڑا سا آسرا دتا تاکہ آہستہ آہستہ چلانا، اور ڈرائیور جو ہے نا، بن جائے۔ بہت، بہت، بہت۔ ماشاءاللہ۔ پاپا جی، مجھے آج میں ڈرائیونگ کر رہا ہوں نا، تو مجھے بہت اچھا فیل ہو رہا ہے کہ آج میں پہلی دفعہ گھومی۔ آہستہ آہستہ آپ نے بائیک رائڈر کو نہ بن جائے۔ مجھے ایسا مزہ آیا۔ اچھا جی۔ چلو جی، پھڑ کے رکھو جی، آپ روک کے میں چل رہا تے آپ ادھر آ رہے ہیں جی۔ گڈ، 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 شاباش۔ وہ تو ایسا ایسا۔ میرے پچھے جی لگے نیں کسان بھائی اپنے کھیتاں دے وچ کم کرن، تے جانوراں واسطے کرن ڈئے نیں چارہ اکٹھا، چارہ کٹن ڈئے نیں، تے چارہ اکٹھا کر کے ایہہ لے کے جاندے اپنے ڈیرے دی طرف، تے اودھر اپنے جانوراں نوں جیہڑا نا ایہہ چارہ پاؤندے تے شام نوں لیندے اوہناں کول تازہ تازہ مٹھا مٹھا ددھ۔ تے ہادی صاحب، کیسا لگ رہیا ڈیرے دی طرف آ کے؟ ڈیرے کی طرف آ کے بہت ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے، بہت خوبصورت یہ منظر ہے، بہت اچھا لگ رہا ہے۔ اوس طرف جی بھیڈاں نیں اپنا، تے اوہ چارہ کھان ڈئیاں نیں تے پیٹ بھر کے اوہ چلے جاندے آ ڈیرے دی طرف۔ ایہہ جناب ساڈے ننے فرینڈ ساڈے دی طرف آ گئے نیں جی سانوں ویکھ کے۔ تے ایہہ نیں جی طاہر صاحب تے ایہہ نیں جی طیب صاحب۔ ہاں وی طاہر، کی حال ہے؟ ٹھیک۔ توں طیب سنا، ٹھیک ہے؟ کی کرن ڈئے ہو؟ پٹھے وڈھن ڈئے۔ وڈھ لئے نیں؟ ہاں جی۔ تے جناب اج پٹھے وڈھ کے تے رات نوں سانوں ددھ دا پیالہ پیالہ پیانا جے۔ ٹھیک ہے۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ وچ اپنا چینی پاؤ گے کہ شکر؟ شکر۔ آہے جو دل کرے گا۔ چلو جی، سانوں شکر والا ددھ پیانا جے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ آئیو بہیو، آئیو، آئیو۔ ہادی صاحب دے جناب ہو رہے نیں پیپر، تے ہادی صاحب کلاس 4 دے وچ پڑھ رہے آ، تے پچھنا جی ہادی صاحب پیپر چ اوہدی کارکردگی کیسی ہے۔ اج ہادی نوں چھٹی سی، فائنل ایگزام ہو رہے نیں جی۔ تے ہادی صاحب، کیسی کارکردگی جا رہی پیپراں دے وچ؟ بہت اچھی جا رہی ہے، جو پیپر ہے نا کافی ایزی آ رہا ہے۔ اچھا۔ ابھی تک تو۔ تو امید ہے کہ کوئی پوزیشن آئے گی؟ آئے گی، ضرور آئے گی۔ ہاں، ماشاءاللہ، ہادی بڑی محنت کردا جی۔ گھر اپنی آپی دے کول، اپنی ماما دے کول بہہ کے خوب محنت کردا ہے اور پوری اپنا جی دل لگی دے نال، پوری محنت دے نال جیہڑا نا اپنے پیپر دی جیہڑی نا تیاری کردا وے۔ جی، آئے گی پوزیشن، اللہ کرے۔ آپ بھی دعا کریں کہ میری فرسٹ پوزیشن آئے تو پھر زیادہ ہم کریں گے پارٹی۔ کیا بات ہے جی، پارٹی کی کرو گے جی؟ پارٹی ہوگی بہت بڑی۔ اچھا جی، چلو جی ٹھیک ہے، ویکھاں گے جی ساڈے دوست جدوں ویکھن دے کہ ہادی دی پوزیشن آئی ہے یا نہیں آئی، لیکن اسیں دعا گو آں پوزیشن آئے یا نہ آئے، لیکن پاس ہونا چاہیدا۔ پاس ہوئے گا بیٹا، سانوں ایہدے وچ جیہڑی ہے نا، اوہ ہی بڑی خوشی ہے۔ تے تسیں سناؤ طیب صاحب تے طاہر صاحب، کی تہاڈی مصروفیت چلن ڈئی، کی کر رہے ہو اج کل تسیں؟ کم ہی کرنے آں۔ اچھا، تے ہجے تک کنا کو کم کیتا جے؟ ہلے ادھا وی نہیں کیتا۔ اچھا، تے اس توں بعد کی کرنا وے؟ پٹھے کترنے، پٹھے کتر کے ڈنگر پانے نیں۔ اچھا۔ پانی ڈھانا، نوا کے بنھنے۔ تے ایہہ کون نیں ایس طرف؟ ایہہ ماموں۔ ماموں نیں؟ کتھوں آئے نیں ماموں؟ بہاولپور۔ کیا بات اے۔ تے ماموں ہوراں دی خدمت وی کوئی کیتی اے کہ نہیں؟ کیتی اے۔ کی کھوایا پیا ماموں ہوراں نوں؟ مرغی کھوائی دی۔ آئے، تے ہور؟ مرغی، وڈا گوشت۔ آئے، تے سانوں کجھ وی نہیں؟ تے تسی آئے نہیں ہے تے اسی کی کھوانا؟ تے یار، سانوں بلا لینا سی تہاں۔ تے تسی گھر ہو ہلے۔ تے کدن آئیے اسی ہن کھان پین واسطے؟ جمعرات نوں۔ جمعرات نوں؟ کوئی خاص گل اے؟ آہو۔ کی گل اے جمعرات نوں؟ ختم دیہاڑی۔ آئے ہائے۔ ایہہ جی بچے نیں، میرے بڑے دوست نیں، میرے بیٹے ہار نیں، تے ایہناں دے والد صاحب جی رضائے الٰہی دے نال وفات پا گئے نیں، تے سارے دوست اوہناں دی مغفرت واسطے دعا ضرور کریو جے، تے کمنٹ دے وچ آمین ضرور لکھیو جے۔ اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے، اللہ تعالیٰ اوہناں دے درجات بلند فرمائے۔ تے ہارٹ اٹیک اوہناں نوں ہویا سی، تے جمعرات نوں جی اوہناں دا چالیسویں دا جیہڑا نا ختم اے۔ تے بڑے نفیس شخصیت دے جیہڑے ہن اوہ مالک سن، بڑے سادہ انسان سن۔ تے ایہناں بچیاں دے نال جی تقریباً شروع توں جدوں دے ساڈے کول ایتھے آئے نیں، اسی ایہناں دے نال بڑا پیار کرنے آں اور ایہناں نوں اپنے دوستاں ہار، اپنے بچیاں ہار اسی ملنے جلنے آں۔ تے جدوں مینوں ویکھدے نیں تے میرے کول دوڑ کے آندے نیں تے پنڈ وی آندے نیں تے جناب ایہناں نال بڑا مذاق کری دا، بڑا ہسی کھیڈی دا۔ تے ایہناں نوں احساس نہیں ہون دئی دا کہ میں وڈا واں یا چھوٹا واں۔ تے میرے کول بہہ کے مزہ آندا کہ نہیں، دسو؟ آندا اے۔ کی محسوس کردے او؟ بڑا بہت اچھا محسوس ہوتا ہے۔ تے ہن دکھانے آں جی تہانوں کھیتاں دے وچ ہور جیہڑے چھوٹے چھوٹے منظر نیں، اوہ تہانوں دکھانے آں۔ بچے کرن لگے نیں جی ڈوگی دے نال تھوڑا سارا چھیڑ خانی، تے میں ایہناں نوں سمجھایا کہ نہ کرو، لیکن کہندے نیں جی اسی کرنی اے۔ تے اسی کہیا جی چلو کر کے ویکھ لو کی کہندا۔ تے جے کتا تہانوں پیا تے میں نہیں جی ذمہ دار۔ ٹھیک اے۔ ایہہ جی پٹاخہ جیہڑے نیں نا، ایہہ رکھن لگے نیں کتے دے کول، تے کتا جیہڑا اے نا، اوہ جناب ڈر جائے گا۔ تے ویکھ نا جی، ایہہ بچے دے جی شرارتاں۔ مس ہو گیا جی، مس ہو گیا۔ کتے دے کول سٹیا پٹاخہ تے کتا جی دوڑ گیا۔ ہاں جی، مزہ آیا جی؟ ہادی صاحب، مزہ آیا؟ بہت زیادہ۔ ایہہ جی شرارت کتے دے نال کرن ڈئے نیں پرینک۔ ہاں جی، کی ہویا کتے نال؟ نٹھ گیا کتا وا۔ نٹھ گیا جی کتا، دیکھ۔ اوہ وچارا آرام کر رہیا تے بچے اوہنوں آرام نہیں کرن دین ڈئے۔ بچے کرن ڈئے نیں خوب انجوائے کھیتاں دے وچ، تے شغل میلہ جیہڑا نا آپس دے وچ اوہ لگا رہے نیں۔ تے بچیاں نوں سمجھایا کہ نہ، جانوراں نال ایہو جیہیاں شرارتاں نہیں کری دیاں، لیکن بچے بچے ہوندے نیں جی۔ تے اوہ شرارتاں جنی دیر تک نہ کرن، اوہناں نوں روٹی ہضم نہیں ہوندی۔ ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔